ولا من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا أو كما قال الله تعالى في مقام آخر قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين
تیرے نال دے سنگتی ٹر گئے نے تو اج ویسے یا کل ویسے تیرے حسن شباب جوانی تے تو وانگ سورج دے ڈھل ویسے اے باغ بگیچے گلشن سب اے باغ بگیچے گلشن سب تو آخر چھوڑ مغل ویسے تو آخر چھوڑ مغل ویسے اے بازی دوست جت سے جے لے کے نال چنگے عمل ویسے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامیت زی وقار معزز سامعین و سامعات اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اس فہم دین پروگرام دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے حضرات دنیا بڑی حسین اور بڑی رنگین ہے اور اللہ تعالیٰ نے اس دنیا دی خوبصورتی دنیا دا حسن اور دنیا دی رنگت نو قرآن پاک دے ان الفاظ نال بیان کیتے فرمایا زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ الْمَآبِ فرمایا اسی دنیا نو مزین کیتے لوگاں دیاں خواہشات واسطے عورتاں نو پیدا کر کے اولاد عطا کر کے بیٹے عطا کر کے سونا چاندی عطا کر کے ہیرے جواہرات پیدا کر کے سرسبز کھیتیاں بنا کر کے خوبصورت جانور بنا کر کے اللہ تعالیٰ نے دنیا دیاں تمام نعمتاں دا ذکر کرن تو بعد فرمایا ذالک متاع الحیات الدنیا اس سارے دا سارا کچھ دنیا واسطے واللہ عندہ حسن المعاب جڑا بندہ اپنی دنیا اللہ واسطے کر دے گا اللہ نے ادھے واسطے جنت دے اندر خوبصورت ٹکانہ بڑھا ہے خوبصورت دے اندر خوبصورت اللہ تعالیٰ نے جنت دے اندر گھر بنائے حضرات سوچئے ساڈا دنیا دے اندر رہنا کیا دکان واسطے مکان واسطے کوٹھی بنگلے واسطے جائیداد واسطے بینک بیلنس واسطے کوٹھیاں مربیاں واسطے دنیا دی جاہو جلالت واسطے MNA بن واسطے MPA بن واسطے وزیر اعظم بن واسطے صدر بن واسطے علاقے دا سردار زمیندار تے ڈیرے دار بن واسطے ساڑی خواہشات ساڑی طرف
صرف اور صرف دنیا واسطے. حالاں اللہ تعالی نے مینوں تینوں پیدا کرن تو بعد فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. او انسان میں تینوں اس واسطے پیدا کیتے تو میری عبادت کریں, تو میرے سامنے آ کر کے جھکے. اللہ آئیے غور کرنا میرے تواڈا دنیا تے آن دا مقصد کیا ہے, اسی کی کرنا چاہیے سانو اس دنیا دے اندر رہ کر کے, ساڈی دنیا دا مقصد کی ہونا چاہیے, ساڈا جینا کادے واسطے ہونا چاہیے, ساڈا مرنا کادے واسطے ہونا چاہیے. سب تو پہلا میں انسان نو انسان دے تعارف دے بارے, انسان دے ماضی دے بارے دو چار باتاں بیان کر کے اپنی بات دا آغاز کراں گا. آئیے غور کرنا ساڈا جینا مرنا کدے واسطے ہونا چاہیے. جس رب نے سانو پیدا کیتا, جس رب نے ساڈی تخلیق فرمائی, جس رب نے سانو وجود عطا کیتا, جس رب نے سانو فہم و فراست عطا کیتی, جس رب نے سانو عقل اور شعور عطا کیتا, اور کس انداز نال خالق کائنات نے مینوں تانوں پیدا کیتا. سننا اللہ دا قرآن اور اپنا ایمان تازہ کرنا. جینا کدے واسطے چاہیے, مرنا کدے واسطے چاہیے. سننا اللہ دا قرآن. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماتے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. اللہ ترجمہ سماعت فرمانا, امام تازہ کر دیا جانا. فرمایا اے کائنات دے لوگو, اساں تانوں مٹی دے اندروں پیدا کیتا. اے دے تو مراد حضرت آدم علیہ السلام نے. اللہ فرماندے نے ثم جعلناہ نطفۃ فی قرار مکین. میرے تیرے دنیا تے آن دا سبب ایک نطفہ ہے. اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے غال آتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلی فجعلناہ سمیعا بصیرا انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا. فرمایا انسان اپنا وقت یاد کر, اپنا ماضی یاد کر, جدوں تیرا ذکر ہی کوئی نہیں سی, تیرا نام و نشان ہی کوئی نہیں سی. اساں تینوں ایک نطفے تو پیدا کیتا, پھر سماعت بصارت عطا کیتی. کادے واسطے اسی ویکھنا چاہندے ساں کیڑا ساڈا شکر گزار ہے تے کیڑا ساڈا نہ شکرائے. ایتھے اللہ فرماندے نے ثم جعلناہ نطفۃ فی قرار مکین ثم خلقنا النطفۃ علقۃ. ایک نطفے تو اللہ تعالی نے پیدا فرمایا, پھر نطفے دا لوتھڑا بنایا, لوتھڑے دا گوشت بنایا, پھر کائنات دے رب نے ہڈیاں بنائیاں, ہڈیاں تے گوشت چڑھایا. اللہ کو اکبر 9 ماہ دے پیٹ دے اندر رکھیا, سونی شکل بن گئی. توجہ میری طرف کرنا. جینا کدے واسطے چاہیے, مرنا کدے واسطے چاہیے. جتے تیرے ہاتھ سونے لگ دے سن, کائنات دے رب نے اوتے ہاتھ سجا دیتے. جتے پیر سونے لگ دے سن اوتے پیر سجا دیتے. جتے نک سونا لگدا سی اوتے نک لگا دیتا. جتے کان سونے لگ دے سن اوتے کان لگا دیتے. جتے اکھاں سونیاں لگ دیاں سن اوتے اکھاں سجا دتیاں. جتے ہونٹ سونے لگ دے سن اوتے ہونٹ لگا دیتے. اللہ فرماندے نے فتبارک اللہ احسن الخالقین.
अल्लाह अल्लाह उस रब ने मैनू तेनू किड्डा सोहना बनाया। अल्लाह ताला ने कायनात दे लोगों पैदा करन तो बाद जो इंसान दुनिया ते आ गया, दुनिया ते आके भावें चीमा बन गया, भावें चट्ठा बन गया, भावें राजपूत बन गया, भावें अराई बन गया, किसी भी बरादरी दे अंदर पैदा हो गया। अल्लाह ताला फरमाते हो मेरे बंदिया पैदा ते मैं तेनू कीता है। हुण बंदा दुनिया ते बच्चा बन के आया ना, अज मां बाप ने वेखिया बोल करके कहंदे ने साडा बच्चा बड़ा प्यारा है। अल्लाह दादी दादे ने वेखिया कहंदे ने साडा पोता बड़ा प्यारा है। नानी नाने ने वेखिया कहंदे ने साडा नवासा बड़ा प्यारा है। फुफियां ते चाचियां ने वेखिया कहंदे ने साडा भतीजा बड़ा प्यारा है। मामू ते खाला ने वेखिया कहंदे ने साडा भांजा बड़ा प्यारा है। आसमानां तो आ जांदी है ओ मेरे बंदियो तुसी ते इंसान नू इस बच्चे नू प्यारा ते खूबसूरत आखण ही आखना है। मैं अरशां ते बैठ करके कहना वत्तीन वज़ैतून वतूरी सीनीन वक़ादल बलदिल अमीन लक़द खलक़नल इंसाना फी अहसनि तक़वीम। फरमाया चार कसम उठाने तो बाद पंजवी कसम अल्लाह ताला ने लक़द वाली उठा करके फरमाया असी इंसान नू बड़ा सोहना बनाए, इंसान नू बड़ा प्यारा बनाए। हुण इंसान बालग हो गया है, जवानियां आ गईयां ने, ताकत आ गईयां ने। इहदी जवानी दे अंदर सजदे दा कोई हिस्सा कोई नहीं, इहदी जवानी दे अंदर कयाम दा कोई हिस्सा कोई नहीं, इहदी जवानी दे अंदर रकू दा कोई हिस्सा कोई नहीं, इहदी जवानी दे अंदर रब दे सामने झुकण दा कोई हिस्सा कोई नहीं। शराब पीन दा टाइम मिल जांदा है, ज़िना करन दा टाइम मिल जांदा है, जुआ खेलन दा टाइम मिल जांदा है, फिल्मां वेखण दा टाइम मिल जांदा है, मुसीकी ते मुजरे दियां महफिलां सजाण दा टाइम मिल जांदे, पर रब दे सामने झुकण दा टाइम कोई नहीं मिलदा। इंसान पैदा रब ने कीता ते जींदा किदे वास्ते फिरना है, पैदा रब ने कीता ते मरदा किदे वास्ते फिरना है। अल्लाह को अकबर दुनिया दी मुहब्बत दे अंदर मगन हो गए। ना ना इंज ना करया कर, अल्लाह दे दरवाजे ते आया कर, रब दे बूहे ते बैठ करके अल्लाह नु दसिया कर मालिका पैदा भी तू कीता है, मेरा जीना भी तेरे वास्ते ते मरना भी तेरे वास्ते। अल्लाह को अकबर इंज किया कर, अल्लाह दे सामने हाथ बन लिया कर ते मालिक दे तरले करया करे। सानू तेरिया पहनावां दिए लोड़ मालिका, मल्ली बैठा है शैतान गारे मोड़ मालिका। और जिन्ना जिन्ना नू अल्लाह दी पनाह दी लोड़ इधरा गज के को सुभान अल्लाह। अल्लाह दी कसमें जड़ा रब दी पनाह दे अंदर आ जांदे, ज़िना दे अड्डे ते जांदा, शराब दी महफिल दे अंदर जांदा, और जेड़ा रब दी पनाह दे अंदर आ जांदे फिल्मां दे अंदर मगन नहीं हुंदा, मुसीकी मुजरे दे अंदर मगन नहीं हुंदा। जेड़ा रब दी पनाह दे अंदर आ जांदे शराब दी महफिल बर्पा नहीं करदा, जेड़ा रब दी पनाह दे अंदर आ जांदे सूदी कारोबार नहीं करदा। जेड़ी मेरी मां बहन रब दी पनाह दे अंदर आ जांदी है बेपर्दा बाजारां दे अंदर नहीं निकलदी। अल्लाह को अकबर दुआ करया करो सानू तेरिया पहनावां दिए लोड़ मालिका, मल्ली बैठा है शैतान गारे मोड़ मालिका। साडा खालक ते मालिक तू अरश वालिया, साडा दाता ते राज़िक तू अरश वालिया। साडा जोड़िया साडा जोड़िया तू एक एक जोड़ मालिका, मल्ली बैठा है शैतान गारे मोड़ मालिका। सानू तेरिया पहनावां दिए, मेरे नाल मिल के पढ़ो गुल मेरज खाला जगवाई देवे अल्लाह दे सामने। अल्लाह सोने तेरे बंदे तेरे कोलों पनाह लैण वास्ते बैठे ने, गूंज पै जाए सानू तेरिया पहनावां दिए
لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان غارے موڑ مالکا سانو پالنا ہے تم سانو پالنا ہے تم کیویں جاواں داری چھڈ کے تیرے بوئے وچ بیٹھا میں لکیراں کڈ کے دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان غارے موڑ مالکا سانو تیریاں اور ایک درخواست کر جاواں فیصلہ آبادوں چل کے آیا پیغام دے کے جانا چاہنا نماز پڑھنے تے اپنی نماز تے مان نہیں کرنا رکوع کرنے تے اپنے رکوعاں تے مان نہیں کرنا سجدے کرنے تے اللہ اپنے سجدے تے مان نہیں کرنا سخاوتاں تلاوتاں کرنے تے اپنی سخاوتاں تلاوتاں تے مان نہیں کرنا حج عمرے کیتے نے تے اپنے حج عمریاں تے مان نہیں کرنا اللہ دے سامنے سجدے دے اندر سر رکھ کے کہنا میں منیا کہ تیرے بوئے سجدہ نہیں میرا سجدہ جو تیرے لیک سجدہ نہیں پر ساڈا تیری باجو نہیں کوئی غور مالکا ملی بیٹھا ہے شیطان غارے موڑ مالکا اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النطفة علقة فخلقنا العلقة مزغة فخلقنا المزغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين اللہ اللہ میں قربان جاواں جدوں پیدا اس رب نے کیتے پھر جینا بھی وہ دے واسطے چاہیدا ہے اللہ کو اکبر چاہے تکلیف آنے چاہے پریشانیاں آنے چاہے دکھ آنے چاہے جناب آریاں دے جنابے نیچے رکھ کر کے دو ٹکڑے کر دیتے جان چاہے بل دے انگاریاں تے لٹا دیتا جائے چاہے سوڑیاں تے لٹکا دیتا جائے جدوں پیدا انہیں کیتے تے جینا بھی وہ دے واسطے مرنا بھی وہ دے واسطے ایک مثال پیش کراؤ اللہ دے دو پیغمبر نے ایک بستی جندر چل دے پہنچے نے اللہ دی توحید دا پیغام دیتے اینے کر کے لوگاں نے نانو مارنا شروع کر دیتا ہے بستی دے کونے تے بیٹھا اللہ نو منن والا رب دی خاطر جین والا رب دی خاطر من والا اینڈ بستی دے کونے تو دوڑیے انہوں پتا چلیا اللہ دے پیغمبران مارا پیندیاں پیاں نے تڑپ لے کر کے بستی دے کونے تو دوڑے آئے اللہ نوے دی دوڑے ایڈی چنگی لگیے جدو بندہ رب واسطے جیندے اللہ انج مل پاندائے اے دوڑ دام دیتے اللہ نے قرآن پاک دیا تا بڑھا دیتیاں نے اللہ فرمان دینے واجا من اقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم عليه أجرا وهم مقتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون
اللہ اللہ میں قربان جاواں ترجمہ سماعت فرماندیاں جانا امام زادہ کردیاں جانا یہ اللہ والا دوڑدا آیا بستی دے کونے تو دوڑدا کر کے لوگاں نو کہندا ہے اوے لوگو کیوں اللہ دے نبیاں نو مار دے پے جے حالانکہ تواڈے کول نہ محنت مزدوری دا سوال کردے نے بس تانوں جناب سیدھے رستے دا پیغام دین واسطے آئے نے ہدایت دا پیغام دین واسطے آئے نے نہ مارو یہ کہندے نے تیرا انہاں دے بارے کی ذہن ہے یہ جناب بول کر کے کہندا وا مالیا لا عبد الذی فطرنی و الیہ ترجعون میں اس رب دیاں کیوں نہ عبادتاں کراں جس رب والے بلان واسطے آئے نے جس رب نے مینوں پیدا کیتا ہے اللہ اکبر میں او دیاں عبادتاں کراں گا جس رب نے مینوں پیدا کیتا ہے تے جدے ول میں لوٹ کر کے جانا ہے اللہ انج کہہ لو اے کہندا پے میرا مرنا بھی اللہ واسطے تے جینا بھی اللہ واسطے ادھر ایک بات تے غور کرنا اے کہندا ومالی لا عبد الذی فطرنی و الیہ ترجعون میں کیوں اس رب دیاں عبادتاں کراں جس رب نے مینوں پیدا کیتا ہے اونوں بھی رب نے پیدا کیتا تے سانوں بھی بولو انہوں بھی رب نے پیدا کیتا تے سانوں بھی رب نے پیدا کیتا ہے وہ مارا کھاندا پے تے پھر بھی رب دا نام لیندا پے آئے وہ گلاں سندا پے تے پھر بھی رب دا نام لیندا پے تو دکان تے بیٹھ کر کے رب دا نام نہیں لے سکدا تو کوٹھیاں بگلیاں دے اندر بیٹھ کر کے رب دیاں عبادتاں نہیں کر سکدا تو گاڑیاں مغلات دے اندر بیٹھ کر کے اللہ دا نام نہیں لے سکدا انہاں کی کیتا انہوں پکڑیے تے مارنا شروع کر دیتا ہے کو مکے مار دا پے کو کسون مار دا پے کو لتا مار دا پے آئے کو تکے مار دا پے آئے نالے مارا کاندا پے تے نالے کہندا پے اتخذو من دونی آلیغتین یریدن الرحمن بذر اللہ تغنی انی شفاعتکم شیئا ولا ینقذون اللہ اکبر میں کیوں نہ نمنا جڑے اللہ نہ میرے نفع دے مالک نے نہ نقصان دے مالک نے اگر میرا رب میں نو پیدا پہنچان تے آئے تے میں نو نقصان نہیں پہنچا سکدے اللہ کو اکبر انہاں کی کیتا خدا را توجہ کرنا مسلمانہ آج تو رب تو دور ہو گیا تیرا دینا تیرا جینا دنیا دا مقصد بن گیا تیرا جینا دولت بن گیا تیرا دینا بینک بیلنس بن گیا تیرا جینا کوٹھیاں تے محلات بن گیا ادھر ویکھنا مارا کھاندا کھاندا زمین تے گر جاندا ہے ایک ظالم اگے بڑھیا خدا را دل تے دل تھام کے بعد سماعت کرن والی اے اگے بڑھئے اے گریا پہ انہیں جناب دے پیٹ تے چھلانگ لگائیے اینڈ پیٹ پھٹ گیا تے آنتڑیاں باہر آ گئیاں نے اللہ کو اکبر ایمان والیا اللہ دا نام لینا سوکھے تے لا الہ الا اللہ تے پکیاں رہنا بڑا اوکھا ہے اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا جڑے لوگ کہہ لیندے نے ساڈا رب اللہ ہے پھر او دے اوتے ڈٹ جاندے نے پکے رہ جاندے نے اللہ کو اکبر جنیاں مرضی تکلیفاں آنے جتنے مرضی مصائب آن رب دا دروازہ نہیں چھڑ دے اینے کر کے دیاں تڑیاں اے دے پیٹ دے اندروں باہر نکلیاں نے اللہ دی قسمیں انہیں اینے کر کے اپنے خطاں دے مفسرین لکھ دے نے اپنیاں تڑیاں اپنے پیٹ دے اندر رکھ دا پے تے کہندا پے انی آمنت بربکم فاسمعوا اللہ کو اکبر اپنیاں آنتڑیاں آپیتاں دے اندر پکڑ کر کے پیڑ دے اندر رکھتا پہ آئے تے کہندا پہ لوگو سن لو میں اس حالت دے اندر بھی گواہی دینا وا میں اپنے رب نو مندا پہ آواں میں اپنے رب دی ذات تے ایمان لے کر کے آیا ایمان والیا ہاتھ بن کے رج کراں گا او ماراں کھا کے بھی رب دا دروازہ چھڑ کے نہیں جاندے تے تو رب دیاں نعمتاں کھا کر کے رب دے دروازے تے آ کر کے کدی چک کر کے نہیں ویکھیا اللہ
اللہ دے سامنے سی جھکا کر کے نہیں ویکھی رب کو ڈر کر کے نہیں ویکھیا سب کچھ دنیا نو سمجھ لیا ہے اللہ کو اکبر دعوت دینا چاہنا وا اوے آ کون رب دے در تے تو سر نو جھکا پیچھے کمے نہیں آنی تیری التجا آ کون رب دے در تے تو سر نو جھکا پیچھے کمے نہیں آنی تیری التجا پیچھے کمے نہیں آنی تیری التجا نہ سمجھی تو دنیا ہمیشہ دا میلا اے زندگی تے جنت کماون دا ویلا اے انمول ویلا ہتھوں نہ لنگا پیچھے کمے نہیں آنی تیری التجا آکن رب دے در تے تو سر نو جھکا پیچھے کمے نہیں آنی تیری التجا اے بنگلے زمینہ تے گڈیاں نہ کھوسن تے جیباں کفن نو وی لگیاں نہ کھوسنے اے بنگلے زمینہ تے گڈیاں نہ کھوسن تے جیباں کفن نو وی لگیاں نہ کھوسن تیرے بینک بیلنس نہیں کرنی وفا پیچھے کمے نہیں آنی تیری التجا زخمی غالب دے اندر مارا کھاندا کہندا پہ انی آمنت بربکم فاسمعون اللہ کو اکبر اللہ اس غالب کے اندر انہیں اپنی زندگی گزاری ہے مفسرین لکھ دینے اللہ تعالیٰ نے حالے تک دیاں ساواں باقی نے تمام پردے گھٹا کر کے جنت کے اندر دا مخالف کھا دیتا ہے اللہ فرماتے نے قیل ادخل الجنہ قال یا لیت قومی بما یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین کاش میری کام جان لیندی اللہ نے مینو اس باپ دیاں کنی عزتاں تا کیتیاں نے میں رب دا نام لیندہ مر گیا ماں اللہ کو اکبر اللہ یہ دے تو پتہ کی چلے آؤ جینا بھی اللہ واسطے تے مرنا بھی اللہ واسطے اللہ کو اکبر اللہ آئی اپنی زندگی دا مشن بنا لیے اپنی زندگی دے اندر رب نال بے وفائیاں نہیں کرنیاں رب واسطے جینا ہے دوسری بات ہے اللہ کو اکبر اللہ جینے تے حرمت رسول واسطے جینا ہے جینے تے ختم نبوت واسطے جینا ہے جینا ہے تے ناموس رسالت واسطے جینا ہے اللہ کو اکبر اللہ جینا ہے تے نبی پاک دی محبت دے اندر جینا ہے آئیے غور کرنا حدیث پاک سماعت فرمانا میرا تیرا جینا کا دے واسطے میرا تیرا مرنا کا دے واسطے رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زادہ محترمہ حضرت عائشہ صدیقہ تجیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے میرے پیغمبر علیہ السلام دے کسے ابھی توجہ میرے وال کرنا میرے پیغمبر دے کول چل دیا ہے آ کر کے کہندے نے سونیا جدوں پریشان ہوئی دے بے قرار ہوئی دے دکھی ہوئی دے تو آڈا کر کے مکھڑا تکی دے سارے دکھ بھول جان دے نے ساریاں پریشانیاں بھول جاندیاں نے سونیا اج میں اپنے گھر دے اندر بیٹھا سا بیٹھیاں مینوں اچانک خیال آیا سونیا تسی بھی دنیا تو چلا جانے اساں بھی دنیا تو چلا جانے کل قیامت دا دن ہوئے گا تسی اعلی مقام تے فائز ہوگے سونیا تواڈیاں تے ساڈیاں جنت دے اندر ملاقاتاں کیویں ہون گیاں اللہ کو اکبر اللہ اے جے لوگو جینا اللہ واسطے مرنا اللہ واسطے
واسطے، جینا نبی پاک دی محبت دے اندر، مرنا نبی پاک دی محبت دے اندر۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی کہندے نے سونیا کل قیامت دا دن ہوئے گا، تسی جنت دے اندر اعلی مقام تے فائز ہوگے۔ اگر سانو جنت مل بھی گئی تے تواڈیاں زیارتاں کیویں ہون گیاں، تواڈا مکھڑا کیویں ویکھاں گے، تواڈیاں ملاقاتاں کیویں ہون گیاں۔ میرے پیغمبر گلے تک خاموش نے۔ عرشاں والے رب نے عرشاں تو قرآن پاک نازل فرمایا، اللہ فرماتے نے کائنات دے لوگوں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ دنیا تے جی دے نال پیار کرے گا، جنت دے اندر او دے نال ہوئے گا۔ آئیے غرات ختم نبوت دا ایشو اٹھ چکے آئے سوشل میڈیا تے، میرے پیغمبر دی ختم نبوت تے گلاں ہوندیاں پیاں نے۔ مرزئی کافر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت تے ڈاکہ ڈال کے بیٹھا ہے، اور ملک پاکستان دے حالات ختم نبوت دے حوالے نال دن بدن سنگین ہوندے جا رہے نے۔ ہر مسلمان دا فرض بندا ہے جسم دا ٹکڑا ٹکڑا ہو جائے نبی پاک دی ختم نبوت واسطے ہوئے۔ اللہ کو اکبر، اللہ میرا تے ایمان ہے، اللہ دی قسم جب تک اس جسم دے اندر جان ہے، اس جسم دا ایک ٹکڑا بھی سلامت رہے تے محمد دی ختم نبوت دا دفاع ہوندا رہے۔ کہاں جی اس بات واسطے تیار ہو، ختم نبوت دا دفاع کرن واسطے تیار ہو، ناموس رسالت واسطے بازاراں دے اندر نکلن واسطے تیار ہو۔ اللہ دی قسم جینا نبی پاک دی ختم نبوت واسطے، مرنا نبی پاک دی ختم نبوت واسطے۔ تے اج کل سوشل میڈیا تے میرے پیغمبر دیاں گستاخیاں کیتیاں جا رہیاں نے۔ میں حکومتی اداریاں کو اپیل کراں گا، کسے وزیر دے بارے کو گل کیتی جائے فوراً بندہ گرفتار کر لیا جاندے، کسے جنرل کرنل دے بارے گل کیتی جائے فوراً بندہ گرفتار کر لیا جاندے۔ تے جدوں میرے محمد صلی اللہ علیہ وسلم دی عزت تے گلاں ہوندیاں نے، کوئی ادارہ حرکت دے اندر نہیں آندا۔ ہر چیز تو میرے پیغمبر دی ذات عزیز ہونی چاہیے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم، مومنان نبی پاک اپنی جان تو زیادہ عزیز نے۔ نہیں قیامت نو ایک واقعہ بیان کرا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے صحابی بڑا مشہور واقعہ، حضرت خبیب نو انج کر کے سولی تے لٹکایا جان لگی آئے۔ اللہ کو اکبر، جدوں سولی دے پھندے دے قریب لے کر کے جان لگے نا، حضرت خبیب کہندے نے مینوں 2 رکعت نماز ادا کر لین دیو۔ انہاں 2 رکعتاں پڑھیاں نے، اینے کر کے کافر سولی دے پھندے دے قریب لے کر کے گئے نے، کہندے نے خبیب بس ایک گل کر دے، ایک کہہ دے کہ کاش آج میری جگہ تے محمد ہوندا صلی اللہ علیہ وسلم۔ حضرت خبیب دیاں کھنڈل پیاں، رو کر کے کہندے نے ظالمو اپنیاں زباناں بند کر لو، اے تے خبیب دی ایک جان ہے، محمد دی عزت ناموس دی خاطر خبیب اپنیاں 100 جاناں قربان کر دیندا، پر سونے دی محبت دا حق نہ ادا ہوندا۔ میں کٹ سکنا، میں تے اے وی برداشت نہیں کردا میرے پیغمبر دے پیر دے اندر کنڈا چبے، او کنڈا بھی خبیب نو لگ جاوے، میرے محبوب نو کچھ بھی نہ ہوے۔ ورنہ جو اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا۔ اور نوجوان اپنی بازواں تے بلیٹ مار کر کے لکھن والیا، جینا صرف تیرے لیے، جینا صرف میرے لیے۔ اللہ جدو تو مسلمان ہو کر کے محمد
پاک دا کلمہ پڑھ کر کے وہ جیویں گا عورتاں واسطے، جیویں گا اپنے محبوب واسطے، دس محمد دی ختم نبوت واسطے کون کھڑا ہوئے گا؟ میرے پیغمبر دی ناموس واسطے کون کھڑا ہوئے گا؟ آئیے جینا ہوئے گا میرے پیغمبر دی محبت اندر، جینا ہوئے گا، مرنا ہوئے گا میرے پیغمبر دی محبت اندر، مرنا ہوئے گا۔ اللہ کو اکبر اللہ تے جڑا میرے پیغمبر دی محبت اندر مر جاندے، اللہ دی قسم مر کے بھی زندہ ہو جاندا ہے۔ اللہ کو اکبر اللہ۔ آئیے غور کرنا، توجہ کرنا، غزوہ احد دا موقع ہے، میرے پیغمبر نے اعلان کیتا ہے کون ہے جڑا میرے خیمے دا پہرےدار تے چوکیدار بنے گا؟ ایک کمزور جیا صحابی، ماڑا جیا صحابی، میں کہنا جسم ماڑا ہوئے، بادو پاویں جناب کمزور ہونے لیکن ایمان مضبوط ہے، اللہ دی قسم بندہ کفر دے نال ٹکرا جاندا ہے، بڑی تو بڑی طاقت دے سامنے کھڑا ہو جاندے۔ میرے پیغمبر دے صحابی حضرت زیاد بن سکن دی اللہ کو تاج کو کھڑے ہوئے، کہندے نے سونیا میں تواڈا چوکیدار تے پہرےدار بناں گا۔ میرے پیغمبر نے اپنے خیمے دا پہرےدار مقرر کر دیتا ہے۔ نوجوانا فیصلہ بادوں آیا، طالب علم تیرے سامنے خط بن کے عرض کردا ہے جینا ہے تے محمد دی عزت واسطے جی، مرنا ہے تے میرے پیغمبر دی ناموس واسطے مارے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی کھڑے نے، آپ دے دفاع دے اندر اللہ دی قسم تیر کھا رہے نے، تلواراں کھا رہے نے، اینڈ تیراں تلواراں دیاں بارشاں ہوئیاں۔ سیرت نگاہ لکھ دینے حضرت زیاد بن سکن دی اللہ کو تان گو دے جسم تے 72 زخم لگے نے تیراں تلواراں دے، اینڈ زخمی ہو کر کے زمین تے گر گئے نے۔ صحابہ آئے نے دوڑ کر کے انہاں حضرت زیاد نوں اٹھائے تے لے کر کے جان لگے نے۔ رستے دے اندر ہوش آئی نہ، فرماتے نے ساتھیو کتے لے کر کے چلے دے؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی کہندے نے زیاد زخم بڑے لگ گئے نے، زخمیاں دے خیمے دے اندر لے کر کے جانے آ تاکہ کچھ مرم پٹی کریے فاقہ ہو جائے۔ حضرت زیاد دیاں اکھاں ڈل پیاں، رو کر کے کہندے نے میں جدوں نبی پاک دے خیمے تے کھڑا ہویا سا میں سونے ال وعدہ کیتا سی سونیا مردے دم تک تہاڈا دفاع کردا رہواں گا۔ اللہ کو اکبر اللہ لہذا انج کرو مینوں نبی پاک دے خیمے تے کھڑا کر دیو۔ حضرت زیاد نوں کھڑا کر دتا گیا۔ اللہ دی قسم تیراں تلواراں دیاں پھر بچھاڑا ہوئیاں، 98 زخم لگے حضرت زیاد بن سکن دے جسم تے۔ اوے نوجوانا میں تیرے کولوں پوچھنا چاہنا تو میرے پیغمبر دی ناموس واسطے کنا کو زخمی ہویا ہے؟ تو ختم نبوت واسطے کنے کو زخم کھاتے نے؟ صرف حرمت رسول پر جان بھی قربان دے نعرے لگائے، غلامی رسول میں موت بھی قبول ہے دیاں گلاں کیتیاں، تے جدوں میدان عمل دی باری آئی تو فیس بک دے اندر مگن ہو گیا، جدوں میدان عمل دی باری آئی تو یوٹیوب تے مگن ہو گیا، تو واٹس ایپ دے اندر مگن ہو گیا، تو سوشل میڈیا تے مگن ہو گیا۔ اللہ کو اکبر اللہ۔ میرے پیغمبر دے صحابی حضرت زیاد دے جسم تے 98 زخم لگ گئے نے، اپنے جسم نو اپنی محبوبہ دے شک دے اندر زخمی کروا لیا۔ اینو پیار کہندے نے، اینو جینا کہندے نے، اینو مرنا کہندے نے۔ اللہ وہ کسے دے شک دے اندر مر گیا، اللہ دی قسم جینا بھی بیکار ہے تے مرنا بھی بیکار ہے۔ میرے پیغمبر دی عزت دی خاطر کٹ گیا، مر گیا، جینا بھی شان والا تے مرنا بھی شان والا۔ حضرت زیاد دے جسم تے 98 زخم لگے نے، زمین تے گرے نے۔ حضرت زیاد دے جسم دے اندر اللہ کو اکبر میرے پیغمبر دے صحابی دی زبان دے اندر چیخ نکلی ہے، میرے پیغمبر خیمے دے اندر نکلے نے، رحمت کائنات علیہ السلام نے اینے کر کے حضرت زیاد دا سر چکی ہے تے اپنی گودی دے اندر رکھ لے آئے۔ اللہ کو اکبر اللہ۔ آ ویکھیا جے او جنہ میرے پیغمبر دی محبت دے اندر جینا مرنا سکھیا کیویں محبتاں دا مل پیا، جن تسی آ کر کے بیٹھے جے۔ اللہ دی قسم ہر بندے دی خواہش ہے اسا نبی پاک دا زمانہ تے نہیں ویکھیا، نبی پاک دا خواب دے اندر ہی دیدار ہو جائے۔ کیوں جی چاہندے ہو نا؟ ہر بندہ چاہندے۔ میری دعا ہے اللہ اپنے مومن بندیاں نو اپنے نبی دا خواب دے اندر دیدار نصیب فرما۔ ہائے ہائے
واضحات تیرے مقدرہ تو صدقے جاواں، تیرے نصیباں تو صدقے جاواں، اور جینا ہوئے تے ایسا، مرنا ہوئے تے ایسا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت زیاد دا سر چکیا، اپنی گودی دے اندر رکھیا۔ اللہ کو اکبر، رحمت کائنات نے حضرت زیاد نو زخمی ویکھیا نا، میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو نکلے، حضرت زیاد دے چہرے تے گرے، حضرت زیاد ہوش دے اندر آئے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چہرے تے نظراں پیاں، او جدی خاطر بندہ ماراں کھاندے وہ دی گود مل جائے تے دکھ بھول جا کر دینے، اللہ پریشانیاں تے زخم بھول جا کر دینے۔ میرے پیغمبر نے ویکھیا لگ دے زیاد نو ویکھن دے اندر تکلیف ہوندی پئی ہے، میرے پیغمبر نے حضرت زیاد دی اکھاں تے ہاتھ رکھنا چاہیا، حضرت زیاد کہندے نے سونیا اے جنہ کرو، میں تے اللہ کولوں دعاواں منگ منگ کے موقع لے آندا ہے، سونیا میں ٹر جانے، کل قیامت والے دن اللہ تعالی نے ہر بندے کولوں سوال کرنے، ہاں تو کی کردا آیا، تو کی کردا آیا، تو کی مرد جنابے کردا مریا، کوئی کہے گا میں شراب پیندا مریا، کوئی کہے گا میں زنا کردا مریا، کوئی کہے گا میں فلماں ویندا مریا، کوئی کہے گا میں ڈرامے ویندا مریا، کوئی کہے گا میں سودی کاروبار کردا مریا۔ سونیا کل قیامت دا دن ہوئے گا، میرا رب پوچھے گا او زیاد جڑا آخری کم کر کے آئے کی کر کے آئے، میں اپنے رب نو کہہ سکاں گا اللہ جڑا میں آخری کم کیتے تیرے محبوب دا دیدار کیتا ہے۔ اللہ اکبر، جینا نبی پاک دی محبت دے اندر، مرنا نبی پاک دی محبت دے اندر۔ آخری گل کراں تے بات ختم کراں، کائنات دے لوگوں تیسری بات ہے جینا اللہ دی مخلوق واسطے، مرنا اللہ دی مخلوق واسطے۔ جڑا بندہ اللہ دی مخلوق نال پیار کر دے، عرشاں والا رب دے تے عرشاں تے بیٹھ کر کے پیار کر دے۔ ادھر میرے ول ویکھنا، آخری 8-10 منٹ دی گفتگو پوری تقریر دا نچوڑ 8-10 منٹاں دے اندر جینا کیسا، مرنا کیسا۔ مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ انہیں ایک کتاب لکھی ہے جدا نام سنہریات۔ اللہ کو اکبر، یہ دے اندر ایک واقعہ لکھیا، ایک بندہ انہوں 3 دن خواب آیا، خواب دے اندر کی ویندا ہے، ایک بندہ او دا نام پتا او دا نمبر دسیا جا رہی ہے، فلاں بندہ فلاں جگہ تے رہن والا، انہوں اللہ دے گھر دا عمرہ کرا۔ ایک دن بھی خواب آیا، دوسرے دن بھی خواب آیا، تیسرے دن بھی خواب آیا، تیسرے دن چلدا چلدا امام صاحب دے کولے جا کر کے کہندا حضرت جی مینوں 3 دن ہو گئے نے میں جدا خواب ویندا پیا۔ امام صاحب فرماندے نے تینوں اس بندے تو اللہ دے گھر دا عمرہ کروانا چاہیدا ہے، انہیں اس نمبر تے کال کیتی، یہ نمبر مل گیا، کہن لگیا بھائی جان میں تانوں اللہ دے گھر دا عمرہ کروانا چاہنا، دعا کرو اللہ سانوں ساریاں نصیب فرمائے۔ اللہ کو اکبر، نصیباں والے جڑے اوتھے جاندے نے، اللہ دے گھر دیاں زیارتاں کردے نے، بیت اللہ دا طواف کردے نے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ رمضان دے اندر عمرہ کر دے انجی جویں اونے میرے نال مل کے حج کر لے آئے، دعا کریا کرو اللہ اپنے گھر دا عمرہ بھی نصیب کرے تے رمضان دے اندر نصیب کرے۔ اللہ کو اکبر، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان۔ حضرات بات دور نہ نکل جائے، انہیں فون کیتا کہنے گیا بھائی جان میں تانوں عمرہ کروانا چاہنا، مینوں اللہ نے خواب دے اندر آرڈر فرمایا ہے۔ اللہ کو اکبر کہندا ہے اے کیویں ہو سکدا ہے، میں تے کدی چج دا کم کیتا کوئی نہیں، میں تے کدی نیکی کیتی کوئی نہیں، تو کہندا پے مینوں اللہ نے حکم کیتا ہے میں تینوں عمرہ کراواں۔ یہ کہندا لے آدا میں تینوں عمرہ کرانے، یہ کہندا میری شرط ہے مینوں گھروں لے کے جانے، واپس گھر لے کے آنے، ریاض شہر دے اندر رہن والا، جنوں خواب آئے مکے دے اندر رہن والا، 1200-1300 کلومیٹر دا جناب فیصلہ طے کر کے یہ جناب نو لے کر کے آئے، این کر کے مکے دے اندر چھوڑے آئے، عمرہ کر کے فارغ ہویا نا۔ کائنات والیو جگہ ایسی ہے جتے بندہ جاندا گناہاں دا پرے تے واپس آندے تے گناہاں تو پاک ہو کر کے آندے۔ اللہ کو
اکبر این کر کے بیت اللہ دا طواف کردا جاندے جویں جویں بیت اللہ دا طواف کردا جاندے اوویں اوویں دی زندگی بدل دی جاندی ہے اللہ گل آئی ہے تے میں دعا کر دینا چاہنا وا میں کہ مان رب دے جیڑے بن جان دے میں کہ مان رب دے جیڑے بن جان دے رب کرم کردا او بخش جان دے جڑے بیت اللہ دا عمرہ کرن جاندے نے کدے مہمان نے جڑے بننا چاہندے را گڈ کے ہاتھ چوکے کو سبحان اللہ مہمان رب دے جیڑے بن جاندے رب کرم کردا او بخش جاندے کیوں جیڑا کعبے جاندا نہیں خالی آندا جیڑا کعبے جاندا نہیں خالی آندا مہمان رب دے جد کعبے اتے جا نظر پیندی جد کعبے اتے جا نظر پیندی دکھ بھولنے جاندے سینے ٹھنڈ گئے پیندی توجہ میرے والے دکھ بھولنے جاندے سینے ٹھنڈ گئے پیندی کیوں جیڑا کعبے جاندا نہیں خالی آندا میں کہ مان رب دے اور بڑا محبت بھریا جملہ خدا را تڑپ کے کہہ دینا سبحان اللہ کوئی فرق کوئی نہیں سب گورے کالے کوئی فرق کوئی نہیں سب گورے کالے اوتھے جھک دے ویکھے سب تاج والے اوتھے جھک دے ویکھے سب تاج والے کیوں جیڑا کعبے جاندا نہیں خالی آندا میں کہ مان رب دے اوتھے ود تو ود کے قدرت دی نشانی اوتھے ود تو ود کے قدرت دی نشانی جنت دا پتھر زم زم دا پانی جنت دا پتھر زم زم دا پانی کیوں جیڑا کعبے جاندا نہیں خالی آندا میں کہ مان رب دے اللہ میں قربان جاواں اے عمرہ کر کے فارغ ہویا 2-3 منٹ دے اندر بات سمیٹنا چاہ رہے ہاں عمرہ کر کے فارغ ہویا نا اے جیڑا جس بندے نو عمرہ کرایا کہندا چل تینو تیرے گھر چھڈ کے آواں کہندا اجازت ہوے تے جاندی باری 2 رکعت ادا کر دیواں وہ لوگو جینا جینا ایسا مرنا مرنا ایسا اللہ کو اکبر اللہ انہیں جناب 2 رکعتاں پڑھنیاں شروع کر دیتیاں جونگی سجدے دی گالت دے اندر سار رکھیے پیغام اجل آگئے اللہ نو پیارا ہو گیا ہے اوے وزیر آبادیا مر میں بھی جانے مر تو بھی جانا ہے جگان میں بھی چھڑ جانے جگان تو بھی چھڑ جانا ہے دعا کریا کر اللہ موت عطا کرے تے نیکی والی عطا کرے اللہ موت عطا کرے تے سجدے والی موت عطا کرے اللہ موت عطا کرے تے بیت اللہ دے مطاب والی موت عطا کرے اللہ کو اکبر اللہ یہ جناب اللہ نو پیارا ہو گیا انہی دی میت اٹھائیے دے گھر دے اندر پہنچائیے یہ دی بیوی نو کہندا ہے اللہ والی ایک گل تے دسنا اللہ تیرا خامت تے کہندا سی میں بڑا گناہگار ہاں آخر کی وجہ ہے انو اللہ تعالی نے اپنے گھر دے اندر بلا کر کے بیت اللہ دے مطاب دے اندر سجدے دی حالت دے اندر موت عطا کر دیتی ہے یہ دی بیوی کہندی ہے بے شک میرا خامد بہت زیادہ نیک نہیں سی لیکن میرے خامد دے اندر ایک نیکی پائی جاندی سی ساڈے گوان دے اندر ایک بیوہ عورت رہندی ہے وہ دے چھوٹے چھوٹے یتیم بچے میرا خامد جدوں وی باہروں گھر دے اندر آندا جڑی چیز اپنے بچیاں واسطے لے کر کے آندا وہ کو چیز انہاں یتیماں واسطے لے کر کے آندا جویں دا کھانا میرے بچے کھایا کر دے اوویں دا کھانا او یتیم بچے کھایا کر دے جویں دا لباس میرے بچے پہنیا کر دے اوویں دا لباس او یتیم بچے پہنیا کر دے اے کہ میرا خامد راشن والا لفافہ لے
لا کر کے اس بی دے دروازے تے رکھ دیندا آواز لگاندا اللہ والیے راشن اٹھا لے تے اپنے بچیاں نو کھلا لے او وزیر آبادیہ تیری زندگی کے اندر بھی کوئی ایسا عمل موجود ہے کہ نہیں تو تے بینک بیلنس بنائی جانا ہے تو تے کوٹھیاں بنائی جانا ہے کدی سوچئے تو تے جناب کنال دی کوٹھی تے مغل بنا لے تے غریب دی اللہ کو اکبر واش روم لگن واسطے دروازہ بھی کوئی نہیں غریب اپنیاں بیٹیاں دی عزت بچان واسطے اپنے گھر دی چار دیواری بھی اونچی نہیں کر سکدا غریب اپنی بیٹی نو اپنے گھر دے اندر رخصت کرن واسطے دو بستر بھی نہیں دے سکدا اللہ کو اکبر یہ کہندی میرا خامد انج کر کے راشن والا لفافہ تے دروازے تے لے آ کر کے رکھدا اور کہندا اللہ والیے راشن اٹھا لے تے اپنے بچیاں نو کھوا لے انج کر کے راشن اٹھاندی نالے اپنے قطاں نو اٹھا کر کے کہندی اللہ یحسن کا اللہ یحسن خاتمہ کا اللہ والیا تو میرے یتیماں دا خیال کیتے میں دعا کرنی اللہ تیرا خاتمہ بالخیر کر دے اللہ اکبر اللہ ایک بیوہ عورت دی دعا ایک غریبنی دی دعا تے اللہ تعالیٰ نے موت کی عطا کی تھی عمرہ کروا کے اپنے گھر بیت اللہ دے مطاف دے اندر سجدے دی حالت دے اندر اپنے کول بلا لے جینا ہو تو ایسا مرنا ہو تو ایسا وہ قادی موت جڑی شراب پیندے آڈے زنا کر دی آڈے بدکاریاں کر دی آڈے آؤ عقیدہ توحید تے پختہ ہو جاؤ آؤ محبت رسول دے اندر اللہ دی قسمیں کٹ جاؤ مر جاؤ لیکن محبت مصطفیٰ دے اندر کمی نہیں آنی چاہیے تے جدوں اپنے بچیاں دے سامنے افطاری کر لگیاں 5 قسم دے مشروب رکھنے 10 قسم دیاں ڈشاں رکھنے اوتھے اے بھی سوچیا کر غریب دے بچے کھڑے غریب دے گھر دے اندر افطاری کرن واسطے کیا ایک کھجور بھی موجود ہے کہ نہیں اپنے افطاری دی ڈش دے اندروں اگر کوئی چیز کم کر کے اپنے پڑوس دے اندر سکے پڑھا دیاں چنگیاں افطاریاں کرا دے گا اپنے محلے دے غریب لوگاں دیاں عید دیاں خوشیاں دوبالا کر دے گا اللہ دی قسمیں رب دنیا بھی چنگی کر دے گا جینا بھی رب چنگا کر دے گا تے مرنا بھی اللہ ساڈا خاتمہ بالخیر فرمائے اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرمائے جینا ہو تو ایسا مرنا ہو تو ایسا یہ بڑا لمبا موضوع ہے میں 2-3 گھنٹے اور بیان کراں نامکن والا موضوع آؤ مرو توحید تے مرو نبی پاک دی سنت اور محبت دے اندر اور رب دی مخلوق دی خدمت کر دیاں اللہ دی مخلوق دے نال پیار کر دیاں میرے پیغمبر دی صحیح حدیث صحیح بخاری دی روایت ہے حضرت حذیفہ بن یمان بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا پہلی امتاں دا ایک بندہ لوگاں نو قرضہ دیا کردا کی دیا کردا تے اس دور دے اندر ساڈے اس دور دے اندر اس ماحول دے اندر سکے بھائی نو کو روپیہ دین واسطے تیار نہیں میرے پیغمبر فرماندے نے لوگاں نو قرضہ دیا کردا تے اپنے ملازماں نو کہندا جیڑا بندہ قرضہ واپس نہیں کر سکدا نا اونوں معاف کر دینا او دے قرضے نو رجسٹر دے اندروں کٹ دینا اللہ تعالیٰ قیامت والے دن فرمائے گا او میرے بندیا تو میرے بندیاں دا قرضہ معاف کردا رہے جا میں تینوں معاف کر کے جنت الفردوس دا داخلہ عطا کر دے رب دی مخلوق نال پیار کر جینا ہوئے تے انج دا مرنا ہوئے تے انج دا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب